کفر لوز کرے. ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين اوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كانهم لا يعلمون واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان. درس سره لگی اول شعبہ جواب شو اول زجرنا دویم حالت بن اللہ دی زجر ورکی چا مرکب حالت ذکر کرے نبذ فریق واتبعوا ٹھیک ہے. اور شو شر اللہ کتاب شاط او غرضو فذلیل المنبصر روان شل دای حاصل شو دای خباست بیان خودی خباست کی جواب دے شبہ مراد دے. جواب دے شبہ سی اول پہ جبریل بانے شبہ استاد بانے اس پہ مرگری بانے اعتراض کی. یہود چونکہ پہ جادو منتر کے دیر عادت شیو خڑیر منتریان کرو سراجی اور تباڑ کلش نبی صلی اللہ علیہ وسلم را گئے اور یہ فرمائل کہ سیر جادو کفر دے کبائر بکشمار لیو کا سیرم بکشمار لی دیو گورا دا سویا کو پمونگا اعتراضو نہ کہ دے طرح کفر ہوئی مرگے سے اعتراض کیوں رال ہوتا ہے کہ گورا سلیمان علیہ السلام ترم کافر ہوئے سیر کو آغم کرو پرے کی بیعت وقت اسمہ خلق ہو یا چاہیے اعتراض پری طریقہ کا کہ سیر خود سلیمان علیہ السلام علم لے منقول علم لے وحی علم لے اور وحی علم چیز صدائی نے انکار کیا خود تک کافر ہے تو رسول نہیں دا خود سلیمانی علم لے وہ لے کی صفانے کی کتاب کی لکلی نقش سلیمانی دانا یہود دی خان اگر سلیمان علیہ السلام نہ معاف کئی خان تائزون مائزون لکلی درخے انوی علیہ کی نقش سلیمانی وہ لے ثابتی چدا منقول علم لے منقول علم تنمانے تسنگ نبی انسان نبوت نہ مانی. مثال سی اور دروغ مسئلہ پہ کتاب کیوئی نہیں حدیث موضوعی پہ کیوئی نہیں تا پسراشی تگور دا حدیث دا نبی نہ مانے تو سنگ زانتا حق پرس ہے دائیں اور دروغ مسئلہ بھی نہیں چی امام ابو حنیفہ بانے چابد جوکڑی اتا تو تگور دا نہ مانے تو وابی شیخ ہوتا ہے دروغ حوالے مور کا حاصل دے جواب دار. سلیمان السلام سحر نہ کرے کفر نہ کرے ولی دروغ مسئلے مشران تا منصوب کوئے سوال جواب ہے پر یہ طریقہ بل سوال کو بل طریقہ دے بعض خلق اللہ سکھاؤ اگر سے تچوئے سحر کفر دے تو سلیمان علیہ السلام سحر کا طاقتم کافر ہوئے سر ارگل شاغت کافر ہوئے اور صفتوں نے ہم کہے سیر کون اور کفر کرے تو گورد سلیمان صفتوں نے ہم کہے یہ سڑی کفر کری جادو کری ہوتی صفتوں نے کہے چلے پیغمبروں نہ معلوم ہے سب پیغمبر نے دناکار سڑی صفت کہے چاغت نسبت کو دناکار آئی بسعود سحر جو سلیمان خو سحر کہو ساحر تا تو کافر ہوئی کافر تو لیا بتا پیغمبر ہویا دا کل رسو خلق دا شرک وغیرہ غلط مسئلے اور مشرط منصوب کی اور بیان تو دا ذکر کہنے دیوئی تو ناکار سڑے دا سنگ کی حق پرست شیخ الاسلام ابن تیمیہ ابن قیم پر دیر مسئلوں بانے دے خلق پہ دروغ ہوئے لی اور آئی نسبت کی جا مجسمہ اور مجسمہ اور حال داری سے درو حوالے ورکے آیا مجاسبہ علاوہ ورکے شاغلی کلی پر تاسیس کے کہ اللہ تعالیٰ بھی پہ باغ کے ناستے اور پڑھیں سروز اور پخپوری افلان مارے وہ ظالم ہو خیر آپ کم کتاب کی لکلی سو کوئی جو ممبر نہ راکوس ہوئے کہ اللہ دو سے راکوزی دو کم کتاب کی لکلی کلی آوئی کہ اللہ پارا جسم دے ید دے زمین لاس پشان کم دے لکلی
درو وہی پریوان پائے بدنام کی کر قطر آئی ذکر کے نتا نسبت کی دام مجسم مری عرس تو گیا شاہ اسماعیلی شہید دے رامر گری اگر پسوج خلاف خودی کتابوں نے لکھلی پائے درو گا پسے ہوئے درو سب کے رشتہ خودی تبت کارے اور سب کے درو چدور لواسط جائز کرے فلان جائز کرے نو پتاوا نے رد کی چتولی آغاز ذکر کیا خوابیان درو پیو سڑی پوری ہوتا تھی اور آئے تصدیق شروع کی اور خود دانو صفت کے پتاوا نے بدل اللہ ادار سلیمان علیہ السلام کا اگر سیر نو کرے کفر نو کرے دیکھل کو سے اگر بدنام کو نبوت نے ویستو یہود راجر کڑی حکم تورات کی محرف جو کرے پائے کہ سلیمان پبارکی اور باب یہ خیر اور تیر دغ سے بدے اور کنزل منظر اور بس ذکر کری خبار صورت دے سلیمان علیہ السلام تو سحر نسبت کی خلق کو کون سبب ہے سو جو خبر سبب ہوئی کر منشا چورتا ہوئی منشے دارا مفسرین لکھی ابن کثیر روایت لکھی اغد سائرانو کتابوں نے چکم دے مندل ناغا شیطان کے جنیوں کے انسی آغا بے رانیو جیل طرح سے وہ کتاب بیتے زبط کاؤ نکم دے زبط کاؤ دقل کمرے کی وزیہ والا کنستے دو تخت دلان کچھ سے دلان سو کی رونا باسی چلتا اگر پدے طریقہ پابندی لے بولا اور سیر پمل کی بند کرو کچابوں کو ناغا بے مقررین فی الاسفار شیاطین بڑی قید کول کا انسی و جنی کھلے چاہا وفات سے بیا شیطانانو دا سحر دعوت شورو کو چاہتے غلط خبریں میں کہا غلط دعوت میں قرآ ہے غیر غلط نہیں سلیمان چکم بادشاہی کولا دید سیر پر طاقت بانے کرے دا تاس دی سپتا نورالی وراشے دازے وکانے داود کرسے دلان زیو کرنے کتابوں نے تراوی استل واقعی کتابوں کے اسے روکا کتابوں نے دل ضبط کرو کہ خلق تے فیدہ وانے دی راوی استویل چیز سلیمان سحر کا بس دائے منشینا سلیمان علیہ السلام تا نسبت دا سحر شوروش بیا سحر دا سے ہوچی یہودیانو پاگے عملم شورو کا تورات پریخو اب اس پہ جادو اور پمنتر ہوتا ہے ازنوں پسیشول درخے پکیشوی اکثر آخلق صدا اللہ کتاب اور سر نہیں ہندوان دے اور سکان دی دی سر منتر ڈی تا ازنوں مسر ڈی یا آخلق صدا اللہ کتاب شاہ کا اوور دے لکہ یہود یا آخلق پدے امت کی چو قرآن شاہ تک ورزولا نائی سرطا ازنوں بوجائے ڈکے سیرونا و منترے ہو قسمہ قسم چلونا اللہ زجر بیانی اول زجر پریش اللہ کتاب والے پرے خود ارکل شرائے دیتا رسول خاص اللہ طرف نہ تصدیق ان کے ندائے چدی سریم خاص رسول موصوف پری سوا سوک دے آخر رسول نبذ فریق من الذین اوتوا الکتاب کتاب اللہ اغرزو یردالی ددی کتابی انہ کتاب دا اللہ وراء ظہوریم اورتر شاگان اقبلنا لری گزار کتاب اللہ نے مناصر تورات پل کتاب اغرزو ظاہر دادا قرآن خود غرزو لے نبذوی دیتے یو شیئیو بیا غرزی دشان اورتر گزار کو سوال پر بانے دارے ایو کو تورات میں بھی گزار کرے نہ مدینی وقت کے اندر مدرسے اور تورات میں بکلستو سنگا قرآن میں چی گزارے رائے قول بارہ کی قرطبی لکھی دی امام شعبی قول شعبی علوی تابعی ترشے یو داوی ہوا بین ایدیہم یقرؤون ولکن نبذ العمل بہم کتاب خود ریمہ سے تفروت دلو لیے خو عمل پہ نہ کئی فذالک النبذ
سفیان ابن عیینہ نے ادرجو فی الحریر والدیباج وحلوا بالذهب والفضة دی پر خمو نرو غټو کیا غن غختره پسرو سپیرمانی لکل دے ودای تحلیه و تزیین کړه ولم يحلوا حلاله ولم يحرموا حرامه فذلك النظر وحلال حرام نہ منی کا دے تو زوال ہوئی قرآن ولم دا چل گئی کا دیر خرو غالو نے یو کڑی ډیر خسته لیکلی بعض ملکونو کې بزر باندې لیکلے عمل کی جو گونے نہ عمل دا اللہ پر کتاب نہیں نبذوا کتاب اللہ وراء ظہورہم وتمسکوا بزخارف الحزیان دی تو ہی شاعت غور زول وراء ظہورہم دیر بہت دپا رہا ہے کانہم لا یعلمون دیکھیں حالی من سوارو کانہم مشبہن بلا یعلمون کتاب دا اللہ ادا سیو غرزونو گویا کی دی بے علم شول گویا کی دی بے علم دی امیان اللہ عالم تب بے علم ہوئی امیر تو یہ چیز اللہ پر کتاب عمل نہ کئی اگر چلو لی ہے دی پسی دی سے چلو قوت تباؤ آتف دے گا پنا بازا یو کار نہ بل کارن کرے یو خود کتاب دا اللہ اشاعتا غرزون بلدی روان چھپایا پسے چلو استوا شیطانانو انسی و جنیو اور زمانہ دا بادشاہ دا سلیمان علیہ السلام کے گئی پسی شورو شلے تبیو دائے تفتیش شورو کو دائے تابداری شورو کرام اور دائے رسط راضی جامعات تطوسش و سحر کا سحر سلیمانی دی مسمع کا اور نقش سلیمانی اور تئے آغای برزان سے نیولے ہو آغای نتائجو نے لکھی اور آغای نے جادو کئی اور منترے کئی ماں تطلو شاہتے سیر کے ماند لستل بھی کنا تطلو دا سیر کے ماند لستل ہوں شیاطین مفسرین لکھی شیاطین الجن والانس دوار مراد پیرانو بم کو انسانانم سرکشانم کو سشے لستو علی ملک سلیمان یو معنی کی تقدیر علی عہد ملک سلیمان پائے زمانہ کی داب زمانے کی دی لستو سلیمان علیہ السلام کی پابندیو لگولا یا علاوی دا مقابلی دا پارا شیطانانو لستو پا مقابلہ دا بار شہر سلیمان علیہ السلام کی اور ایک کوڑے کو منترے کو شدہ بادشاہی ختم شیخا بادشاہی والا ختم ہو ذکر علاوہ مقابلی دا پارا مرادی سوال لاغے چمونگا اتباع لاغے ذکر کو چی آغا پخپل سلیمان علیہ السلام کرے دا جوابو کو نو ماں کفر سلیمان سلیمان علیہ السلام اس کفر نے کرے سیر کفر ہو کن ذکر آئے تو ماں کفر لیکن شیطانان انسی و جنی وائی و کفر کاؤ سنگ کفر خودر اے خلق و تجادو رست و خلق رعلم گورتا سولی نسبت کرے سلیمان السحر قرآن ذکر کی السحر سن خیر دلالت کی و قلب و تبدیل ہے کم کلام کی چی لطفی باریک ونتی چرائے اثری پخل کو بانے ناغی تمی ان من الکلام لسحر خبر مؤثر ونتی لطیف باریکی شانتی نایت سحر وئی اور سحر بھی آپ اصطلاح کسی تو ہوئی اگر سحر اگر انسانان یو کمال انسان آئے تو کمال ہوئی ناصر سے یو علم دے حاصلی کی پا مباشرت دا اعمال مخصوصہ و قبیحہ دا یو علم دے حاصلی کی پا مباشرت دا اعمال مخصوصہ قبیحہ دائرہ پر مختلف طریقے و الفاظ و کیفیاتی ادیو جنا بیا راضی تفسیر کبیر والا انت ام لکڑی چھے ات قسم دے اور داغن ابن کثیرم نقل کری اغا ابو عبداللہ راضی
اگر بڑے باپ کی وہ کتاب نکلو کتاب السر المکتوم او علماء لکلی دی رسم لکلو اگر کتاب عین کفر لکل ابن کثیر بیار بعض علماء نقل کرے چی امام راضی دینا توبہ استرے کہ دیشی توبہ استری وہ کتاب لے ناروان السر المکتوم پائی کداد سیر طریقے مریقے ٹولے خودلی نائے کہ اب تک قسم ابن کثیر مراوی اگر کہ رستری باز اقسام پکی سحرون نہیں وہ اگر پا شمارے لی فقط نہ تفصیلی اقسام شاہ عبدالعزیز ذکر کری فتح العزیز کے لیکن ہندوستان کے سحر ڈیر جات ہو بنگال کے ڈیر جات نائی دے ڈیر اقسام معلوم دی آئے کھویلی چھ بعض اقسام در کفر اور شرک دے اور بعض اقسام فسق دے دا سے بکشتہ چھپائے کہ کلمات شیطانیہ بوائے جادو والی چلی بعض اداسی پائے کہ شیطانہ نو مدد اخلے بعض پکیداسی چھپائے حلال شے با پزان مانے حرام ہے اور حرام با حلال ہے دیر پولیس سجنوں با استعمال ہے ذکر شیطانان بڑے راضی دلا پلیتان و پلیتان نزدی کر دیر کے کلمات شرکیہ اعمال شرکیہ ناٹول کفر اور شرک دے اب بارے بارے پر ایسے کمالات غنطخ کا رکھے وہی ہاتھ کی صفائی ہے لا صفائی ہے یہ اوسیر سے پائے کیا ہے شعبدہ ہوتا ہوئی نظر بندی ہوتا ہوئی ستر کو ماندہ سے اثر دے اوپر دی چلک شہرت دیر خکائے اور اسے بڑا تمار خکائے لیکن سیر دے فرونیان دل سحرونا کنور عقیدہ اور سرا غلط نہیں کفر نہیں لیکن فسق دے دھوکہ بار صورت ہر شاعر کافر دے یا فاسق دے سیر اثر کی ہو کہنے کئی علماء بڑے تفصیل لکھلے ابن قیم ابن کثیروں ابن جریروں کہ مسلک دال سنت دارے چھ سحر شتا مسلک دا معتزلہ دارے چھ سحر نشتا نن دا معتزلہ یاران دیر شتا کا اگوی نانا سحر نشتا نشتا یو ساحر دوائیو خبیا کافر وشو کنی ارک تمان سحر کجی چلی گو کنی چلی ولی دو موری واقعیوں نے انکار کرے دیو جمہور اہل علم اہل سنت والجماعت ہوئی سحر شتا قوم دا فرعون سائرانو نو کرے شتا دامنا چا سرم شتا یخیلو الی من سحر من تسعان موسیٰ علیہ السلام بانی قوت خیالی بدل شم تو موسیٰ علیہ السلام میں مسر کرے فنور خلقم کرے واسترہبوم وجاؤ بسحر نظیم احادیث کے مشترے سے سحر آثار شترے پر نبی صلی اللہ علیہ وسلم مانے عقل کے خرابے نو راغلے جنون نو راغلے وہ بیماری پر آغلے اور چاہے تخیل ہوئی بیمار سوائے سڑے پر سحر بان دیتا آثار ہوئی کل داوی دا ہما حرام شیرن حرام چیز کی سنگا سری دنیا دا اللہ تعالی امتحان پیدا کرے حرام اڈوڑے لچانا رو تختہ خواہ ابھی خورین مڑی گئے کہ نہ مڑی پکار لو چندے میں موڑشے زگرہ حرام ہو اثر کو بحلال ہو کہ اللہ یخی و حرام ہو کہ اللہ یخی اور دلیل کی رسول راضی ما ہم بظاہرین بی من احد الا باذن اللہ الا باذن اللہ سر استثناء کرے دلیل پر تعلیم و تعلم کے واسطے کم سیر سے کفر اور شرک دے داغے تعلیم و تعلم کدی د پاری چیز دکو میں عمل پیو کو اور مزال اور کی کفر دے دیکھو عالمون الناس سیر کم تعلیم تعلم چیز د امتیاز د پاری د فرقی د حق و باطل لگر سنگ د ہاروت ماروت نہ کفر نہ رس عمل کول و پائے بنے کفر عمل دائے کفر دے بالاتفاق وما انزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من احد حتى يقولا انما نحن فتنة فلا تكفر
فَيَتَعَلَّمُونَ مِنْهُمَا مَا يُفَرِّقُونَ بِهِ بَيْنَ الْمَرْءِ وَزَوْجِهِ وَمَا هُمْ بِضَارِّينَ بِهِ مِنْ أَحَدٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ. دا وغما مخیمہ ترکو سراؤ لگا روان شدی پائے پسی چنازل شو بدو ملائکو بابل خار کی نوی حاروت و ماروت دی بخودن نکول داغی چاہتا تردیشیو بوئے یقیناً منگا خو امتحان استاسو نو کفر مکا دی بزدکو دائی ناغشے جدائی ویشو لپسور دائی فمن سڑیو دا بی بی دائی کی سنگا بجدائی شولا نو دی ضرر رسون کی نقصان رسون کی بسبب دائے اچاتا مگر دا اللہ تعالیٰ پا حکم تقدیری اذن حکم تقدیری دے چلا حراموں کے مسارشی وَيَتَعَلَّمُونَ مَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ اس دکو دی آشے شدید خالص نقصان ہوئی اس فائدہ پکے نوام اڑوں کی اثر کی نصف فائدہ دستا ہوئی دین نے برباد ہو دنیا نے برباد. وَلَقَدْ عَلِمُوا لَمَنِ اشْتَرَاهُ مَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ اور دی یقین کا خپ ایدل چچا خوخ کا دے سحر لڑا نشتال رپا آخرت کے حصان ولی کافر شکا ثواب بے نہیں وَلَبِئْسَ مَا اشْتَرَوْا بِهِ أَنفُسَهُمْ لَوْ كَانُوا يَعْلَمُونَ خام محبت دے آغاشی برباد کدی پائزان نفل خرس سکرد تبائے کر وہ کدی پیدے برے دعوت دی صدار ولو انہم آمنوا واتقوا لمثوبۃ من عند اللہ خیر لو کانوا یعلمون کدی ایمان راوڑے پھر سحر کفر دے اور توحید من لے اور زانے بچ کو لے دے شرک اور سحر جادو نہ نخام خواہ بردچ اور پیریشی اللہ طرف نہ دیر سے تمنی کدی پیدے دیکھ سحر بابلی واقع ذکر کئی جواب دے بیار شبہ بد دلیل پیش کو یہودیان و خلقو ویرتگور سیر تا کفر وے وس دی ہوئی چلاکن شیاطین کفروا یعلمون الناس سیر تا خطا خالص من کافر کو خوا منگا مئی تعلیم دا سیر کو من کافر دا سیر چلے دا خو منقول علم دے منقول اللہ تعالیٰ دا ملائکو پر ذریعہ را لے گلے صغرا شوا او کم سے چلے ملائکو بذریعہ اللہ رولی کی ناغ جائز دی بسیر جائز شو ہر گلے دے جائز دے ہوتا ہوتا کفر ہے تب پیغمبر نہیں بیا نبوت بانے دا سے اعتراض ہو دیکھ بیا ذریعہ صغرا غلط وہاں ذکر اصل جواب حاصل بدائی چتا سوئے چدا اللہ تعالیٰ نازل کرے دبرنا ملائکو پواسطہ اول جواب منی دے منگا نمن جا ملائکو اللہ را لے گلے دویم دارے کہ منگا او منو چا ملائکو راوڑے ناغے دے ابتلاء دا پار راوڑو دا جواز دا پارے نو راوڑے دا اللہ سے امور چاہ دنیا تیرولی کی دے امتحان دا پارے جواز دا پارے نہیں دا وہ حاصل دا جواز اور بائے کی ویہ تحقیق داو احتمالات دی بیان لفظ کے وما وضع تف دبار دے تب تشبان ما تفکی یو کو دارے چھ ما تتلو بانے تفکی ما تتلو وطب ما تتلو وطب ما انزلہ دوین لارے چھ عطف دے پاس سحر باندے یعلمون الناس سحرا یعلمون ما انزلہ ماندہ یہودو کے سحر سلیمانی مو اور سحر بابلیم بکیو داتا توجیب آوقت کی جمع موصولہ کے درین داری چما نافیہ دے ما کفر بنایا تفرے سلیمان ان کفر نو کرے ملائکو تم سحر نظر آگلے وما انزل علی الملکے ذکر منگوے لاول جواب منعی دے وہاں توجیب قرطبی اور ابن جریر غرہ کرے ملکے نے ولی آدھول اگر ایدان دلیبل اعتراض دیو درو ہوئے دیو سحر چرے اللہ اور کرو جبریل و میکائیل تا اور غیر علی گلو او ملکے نے آدھول جوابو چچنا نا
اور پری بانے ببابل و ہاروت و ماروت دمخ کی سرو لگے یعلمون الناس سحرا ببابل ہاروت و ماروت، اور ہاروت و ماروت بدل بشی دا یعلمون ضمیرنا دا الشیاطین لیکن الشیاطین کفروا، سوکو شیطانان ہاروت و ماروت، دا یو توجیہ دا دائی کی انکار دا دویم داری چی ما کلم موصول شی ما تتلو یا اثر بانے تفشی بیارس اور پس نور توجیہات تزا انزل کی توجیہات دی یو انزل دارے چی اللہ دا طرف نازل کری شی ہوئی یو مانے دا دویم انزل راضی پماند نفس خودنی اگر چکا تپزمکہ کی لکان ظلن الحدید دا کلے چی ملکین کی نور کسان مراد کی غیر دا ملائکون دویم مانا بدا انزلی علی الملکین کم توجیحات دی ملکین نہ مراد دی یا جبریل و میکال پاول توجیح یا مراد نہ ہاروت و ماروت تی پا مشہور توجیح درم دار بنا پیو قرآت قود ضحاک باندے اوی دا اصل کے ملکین و بادشاہن خلق و تیزان ثابت کرو خلق ویل چدا خالص ملائک دی دا خلق پر جب بانے ملکین انو روب بدماشان اونزل کے آمان وشی دی تخود دل شوق کا تسیر سیر چر تجدہ کرو تجربے کرے دارنگے ببابل لفظ کے یو توجیح ہوا چیزی رسول سلام انزل سلام متعلق کا کرے چیزا عروض معروض واقع آئی اور کرے کدا ملکین جبریل و میکال واقع آئی پر نفی سرا بابل مخ کے دا یعلمون سر بیاو لگا تعلیم دا شیاطین پا بابل کی شورو بابل خارو پا عراق کڑی لوے اس مسترے لیکن عراق عرب ورطوئی اولوی شان شوکت اس نشترے انہ بکی کوئی اشتر چرتا چاہ کوئی مویم پکنے کترے ہاروت و ماروت کے توجیحات پیو توجیبانی ہاروت ماروت چرے نہ ملکین نہ بدل شکر ملائک شکر پدویم مانی ملکین چکے سڑیو بادشاہن دی بادشاہن سڑی شکر ہاروت و ماروت دریم توجیبانی دار شیاطین نہ بدل لے دار شیطانان نمون اشول داری کی دار توجیحات چلی نیو مانا بانے ہو گورا وما انزل علی الملکین نو نازل شے سشیب ملکینوں سشین مراد دے سحر نس سلیمان کفر کرو ان سحر اللہ شرط را لے گلے جبریل و میکال ہاں دے شیطانانو چے کفر کو بابل خار کی کو ای کی دوتن مشہور ہاروت و ماروت اور دریم بدل دے تسنیہ شرد جمع صحیح کی دوے ماندارا دا قول اگر چی بعض غرکو خدا السحر بانی چکم وقف دے دا قرآو دا وقف دوا جن دا غیسر متعلق کول بعید خبر ما موصولہ کا روان شدی پائے پسین خدا و شیطانانو سیر مو آغشے بے خو چرالے گلشو بدو ملکوم ملکین سو پا بابل خار کے ہاروت و ماروت نمونے ہوں یا ماند انزلا تابیشو دی پائے علم پسی چی خودل شو دو بدماشانو تا دو سرو تا چی خلقو تب ملکین ستارے دل بابل کے ہاروت و ماروت نمونے ہوں اور راجح مانب کے اندغا دو ملائکو بابل خار کے اللہ را کسکڑو اور سیر ورتنا دل کرو ہاروت ماروت نمونے دار آجے وردا دے باپ کے حدیث مرفوش تا و حدیث موقوفہ وکی دیر شیشتا کہ تفاصیل متقدمین ہو گرے حیران بش ابن کثیر بڑے کثرت سے راوڑی ہو خد چانے پکے کڑے شان پکائے کئی مشہور کتاب مسند امام احمد
اگئی کرے چھ دا حدیث دے حدیث مرفوع ہے دارنگے ابن ابی حاتم لکلے بیاوی عالم دے ابن حجر اسقلانی اگئی چھ دا حدیث صحیح دے شپا خبر کم حدیث آہاں مشہور واقعہ چھ ملائکہ یوزل پا انسانان بانے اعتراض ہو اللہ عصے میں اعتراضوں میں کہا بچا کنی دے تاسو دو تن پزان کے مقرر کے ندی ہاروت ماروت مقرر کر چھڑے ہوئے عابدان اللہ غیل انسانی تو صفتوں نہ ورکر انسانی صفات اور جادی مرتاو کو نکلے چکا تراکوس کرل نجادو تعلیم شروع شو خلق براتل و جیب و تخودل اگر چاہتے ہوئے چہرہ سر عمل مکاو وہاں تو کون سی پہ خبر عمل کا سیر خور سدئی بواجری دارنگی ددی بے عشق تعلق کرے زہرہ و خضر نرالت ای عاشقان شو بدکاری اکڑا آگے نے پر ستوری جوڑ کو دیئے کا بابل پہ کوئی کے ویزان کرد وہ سپوری ٹالے ہوئی خواہ امام ابن کثیر آخری خبر پائے کہ دا کئی کہ انصاف دارے دا روایت دا ابن عمر دے دا کعب الاحبار نا دا نبی صلی اللہ علیہ وسلم نا نے اچھا کہ نبی صلی اللہ علیہ وسلم تا منسوب کرے اگر آئی خطاشے کعب الاحبار کے آبا خود درو قرآن قلقل کر اسرائیلی روایت ناوی پدے کہ لیس فیا حدیث مرفوع متصل الاسناد حدیث صحیح مرفوع متصل الاسناد پدے کہ دا سے حدیث نشتا چی مرفوع ہوئی تو پیغمبری صحیح ہوئی پا سند سرا سند بالکل متصلی دا سے نشتا بکی نوی منن سا موقوف روایت پا کشتا صحیح خدائے رج معلوم سے چا موقوف روایت صحابہ چاہ نقل کری کعب الاحبار نے نقل کری دیو جن تفسیر قرطبی والا کلہ ضعیف بعید عن ابن عمر لا یصح منہ شیء دا ضعیف روایت تے عبداللہ ابن عمر دا سے روایت نہ کئی دا نبینا اور دا قرآن دا اصولوں خلاف ہے حدیث کے صحیح نظم بمن لے اگلے چھ حدیث کے دا کلام دے اور قرآن کی صریح ہوئی چھ ملائک گناہ نہ کئی لا یسون ضعیف حدیثی اور دا قرآن سر مقابلہ راشی حدیث صحیح سر مقابلہ راشی نمو حدیث ضعیف حاصم نہ من دیو جنا دعوی الغوائی چھ ٹک دا ملائک اللہ را لے گلو ولی پاک دور کے خلقو دا معجزاتو نڈیر انکار کا نائت خو دا معجزات و حقیقت اور دا سیر حقیقت چاصل رہو سیر چرے دا دین ہمیشہ شر پیدا کی ام معجزات نے شر نہ پیدا کی دیو زندگی مناسب قول وما يعلمان من احد حتى يقولا انما نحن فتنة فلا تكفروا پری لفظ کے احتمالات دی کل جلال شیطانان و عمل شی نمانے بیدارا تعلیم منو اور قول شیطانان نہیں چاہتا ترجیح چوہر بیوا خلق تا ترغیبا یقیناً پہنگ مانے عزم اخکڑی شیر تجربہ روانی شیر انکار مقام تائز گل اللہ شاوی زمانہ تائز مجرب دے دلتا فتنسی مفتون مانا مجرب مجرب دے دا خلق و ازمیر لے پلان کیلے میں کرے گور کار شیر درو ہوئی دویم داری چھ ملائک کو سرائیو لگئے نہ ملائک کو تعلیم نہ اور کوئی چاہتا تھے سحر تردیشی اور تبے ہوئی پتور نصیحت اور تکاؤ سبحوں سے انما نحن فتنة یقیناً موستاسو دپارا امتحان دا مانا چھ پمگا امتحان شے قیسی پبارکی چریو پمگا امتحان شے نا موستاسو دا امتحان دپارا اللہ را لی گلی انبیاء را لی گلی کی رسولان ملائک خلق دا امتحان دپارا فلا تکفر نو کفر مکان کفر سی دا سحر دا وجنا سیریز دا کہو بیا پہ عمل کہے دا سبانا کہے گا
نو چا چې ویلو تعلیم تعلم کفر اند تویلا تکفر می زکوا کافر وشي، چا ویلو نفس تعلیم و تعلم ہو جائز ہے عمل پہ کفر دے، نو دا به ہوتا ہے کہ عزت کوم کافر نشي ګره عمل په ونه کې من کول واغی اور دلی تعلیم سے شاہ عبد الرزیل لکھی، نور بعض متقدم مفسرین لکھی دا تعلیم نشر د پار دی ذکول ہونا ہے دا وی لکه فقیہ چې فقہ ابواب وی حدیثو کی در باب واب وی شاگردان تپون گی ربا ست وی تو ته چې را یو روپیا اور کې لس روپے بیا غټي چدا والا قرض والا بیا مال سوا دورا کې سلور کې پای پسې پینځه را پر رمیش ته زیاتی را کې دې ترې باوي کړ نو پای کې څوک جاهل سره ناستی بار لړشي او کار شروع کی یرا مولوی سے ویچ دا کار سره خدا کوي هغه خو د تاسو صورت د مسلې جو کړي دیو دا سیر صورت کو تړ چې داسې څوک کوي داسې کوي پلان کی نمونه علی پلان کی کلمات وی فلان کی نے امداد غاړي دے ساحر دے ندی بلاړو بس آکار وے شورو کو سیر وے وکړه فیتعلمون منهما ما يفرقون به بین المرء وزوجه دیو ذکر داغی دواونا منهما بینه داغی نوی ذکر دل تدا توجیح دیر بعید دبی دلیلہ کہ من ہونا مراد سر مقابل دارود مارود مقابل کم دے ذکر دی اور من غیر ہما با قرآن ویلو کا نفکارا خبر ہے کڑوا نہ اگی خرالی گلی شو چی بیان بے کاؤ شے بیان کو دائی بدی بیان کرا خلق و عزت داغین دا عمل جدائی با جو رولا بساو دائے پمن سڑیو دا خلقیم دا سی جادو بے کو چپائے کہ وہ فساد پیدائش جادو اثر سی فساد سڑے بولے گے خضر طلاق کر جنگ بوشو کو کی پریوے خودا نسوال پر آتے چولی دا سر کولی شی سر اور دیو پدے نقصان چالا نشور کول اللہ بیزن اللہ اللہ پیزن کئی گر پدے کدریس فیدن آٹول ضرر رسو دائے آخرت کم بے برخشی مانے ثواب نہیں بلکہ کفری خلاق ویلی کی برخد خیر اکثر پر برخد خیر کے استعمالی خلاقوں سی حساب ما یفرقون بی بین المرء وزوجین یو خدا مانا چھ سیر پیدا سے ہوکا چھ داغی پوجے با سڑی و خود جنگ پیدا شھ دوئے مانا دار یفرقون بیہی دی با ازدک دا سے شے چھ دائے دو جن ہمارے سڑی و خود نکاح مات شھ تفریقہ برا لگا آسو سحر دا کفر بے اویل سحر دا شرک نچہ خاون کلا مشرک شی کافر شی نو نکاح مات شی کر قرآن کی بدلی تفریقہ بدے رہا دغ معنی پائے حدیث کے دا شیطان خپل تخیقی ہو بیا امتحان علی ماہام یو تو ایتا سکار کرے وہ ایتا سکرے یو ایماغی تو یہ چیرہ منزل رام پاسا ادھشم مڑا دا شیطان ابلیس ہوتا ہی زسر کھوزیا اس کار دے نہ کرے دا سکار دے قضا دے اکی کر بلوی ماں پر نخوض آگین خض خاون تردی چی جدا میں کرل ناغذان ترا نزدیکی چی کار در سڑی توب کار کرے اس دی حدیث نہ معلومی چاو شیطان کرد خض خاون تفریقہ پیدا کی در طول نہ غٹ کار دے نہ دن کو غٹ کار نشتا کہ نہ شرک و کفر دری تفسیر من کو حدیث دا کنز العمال کنز العمال کی راہ حدیث پر یہ طریقہ رہے چکل تفسو نکی نو آخریوں نہ تفسو کیتا سوکڑا اب یہ مانو پر یہ نخوض تردیش رہے میں مشرک اور تیرانی دیش ہمارا تاج مستاش کمال تاکڑے اگر حدیث دلی تفسیر دے جزائی دا خض خاون صدا پر شرک سر نفس تفریق نہ آخر کی بیادی لے ترغیب ورک لو کانو یعلمون دو در اولے ہوئے علم خودی کیوں ہو کل سے پہ علم مانے عمل نہیں ناغت کل عدمی کنا ولقد علمون کی ولا علم ثابت کر لو کانو یعلمون کی تینا نفی کر ولی عمل پر نکاو بس اللہ من الشیطان الرجیم
يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. دویم ایسر سورت اثبات در رسالت در رسول دپارا پر طریقہ دفع شبہات و منکرین منکرین سوک یہودیان پائے کے اول باب دے کہ پدے کے اولن دا پینزو شبہات و جوابات بیا پینزو خبائص بیا دو شبہات و جوابات بیا پینزو امور چی تعلق لری دا رسالت دا اثبات سرا. اول شبہ بارد جبریل علیہ السلام کے بیان شوا، دویم بارد سلیمان علیہ السلام کے، دریم بارد ہاروت و ماروت کے، سلوم دے مقام کے یو تنبیہ دے ایمان والا ہوتا اور دا مستلزم دا جواب دا شبہ لرا. دل دا شبہ ظاہراً نہ دا وارد ان دا نقل و اکثر دا عرب پا کلام کے کل شبہ مقدر راجی جواب دا شبہ مقدر. شبہ ببارد لفظ درائنا کیا چتاسو دا لفظ استعمالو اس چکلمون شوروں کو نتاسو ددین خلاف شوروں کو او منم کو دا خود دلالت کی پدے چتاسو مونگ سر زد کا ہے او زد کول دا نبی کار نے شبہ پدی طریقہ مستنبت ہوا. حاصل دا جواب داو چدا لفظ مخکنی ویل دلیل پدی نہیں چدا جائز دی کل شیئی لے کے منسوخ شی ولی بائے کے خلق غلط ایہام پیدا کی نو کل چدائے پزے صفا کلمات شترے ناغل استل بکار دی اور در وجدار چکم کسان پر آئینہ کے اغبل جانب مراد کئی غلط معنی ناغ خودی کافر وللکافرین عذاب اندلی اور من کی ددی نشی رحمت دراشی وحی دراشی و پائر عملوشی اگی وحی نواری دا وضاحت تپار لیکن اللہ خفل رحمت منکی نہ کنا د چا په دشمنه نه منکی د چا په تمنا نه منکی ولی زګه شاغل وی فضل والے دا جوابات. یا ایھا الذین آمنوا قرآن کریم کے ابتداء شراوال دا اول ذل چمک کی خطاب عام فرمائے لو یا ایھا الناس بے بنی اسرائیل تو دعوت کو یا بنی اسرائیل اس یا الذین آمنوا مومنان تو دعوت تھے. عبداللہ مسعود رضی اللہ عنہ نے روایت دے کل جد اللہ کتاب کی یا الذین آمنوا اور غوگ و تخکی رہے ذکر چدا تاست نصیحت کی دادا مومنان و فرائض ذکر کی ادیت مقتضیات الایمان ہوئی
قرآن کریم کی یا الذین آمنوا نہاتیا کرت دے یو کم نبی پائے بس جکم مقصد دے دا ندا جواب ندا چورتائی اغدری سیدھے دی اوامر نواہی و اخبارات یا وہ پس امری یا وہ نہیں یا وہ جملہ خبری اوامر دے پارے چراستہ سو ایمان تقاضا دا عمل پہ اوکے دری سلیخ کرت اوامر نواہی دے پارے چدام دے ایمان تقاضا دا دن زان ساتے اتیش کرت دایت ذکر کئی اخبار اتلس کرت راوڑی وہ صرف خبر پائے کہ نہ مراد قصہ نہ مراد بلکہ دایت اللہ سنا چ اتو گورے نو امر تراجی متضمن یا امر لرا اور لفظ چو گورے نہ تراجی اس دکے کہ حدیث کی ویلی شعبے دے ایمان ناغدا ایتون ولو لکا دین مقررات لرے کا ناصل شعبے دے ایمان بتا دا پادش صدپاس آویا اور حدیث بیاد آئے تشریح قرآن کی شرح پخولا موجود ہو نداولنے آواز دے پباب دا نہیں کی لا تقول اول مومنان لپکار دی چزان دا منکرات نہ بچ کی ذکر ادان نہیں مخ کے راوڑا مخ کی سر رب ادار ہے سحر خبر ہے کہ سحر مقصد سر تلبیس سحر کے گڑبڑ کوری کنا خلق تو اشتباہ کے چھوئی نداریں گے رائنا کلمہ ویلو کی تلبیس تے اشارہ دا یہودو کارون ٹول دا تلبیس تی سیر کئی دارا تلبیس کار دے اور آئینا کلمہ نپری دی ولی دارا تلبیس کار دے اور آئینا کسا مقصد مقصد داؤ چی صحابہ کرامو کلچ دا نبی صلی اللہ علیہ وسلم مجلس کے بناستو پس خبر و پوانشول نائی وزر نبی ترے رائنا زمگ لحاظ کا معقول زداد مراعاتنا رائی مراعات دچا لحاظ ساتل چامی سڑے دے ناپوئے دے مسئلین دے خبر وانو ریدن لحاظ دے کا بے اور توایا بے ہوایا ندی توجہ دپارا بغیر رائنا دے چیزا نبی منگتا توجہ پیداش پا خبر ہے یہود بم ناسو پایا مجلس کی آئی چلی لفظ وکی خود نائی پا بلا مانبان وروارا ناغی ہم استعمال شورو کو آئی بم کلا یو ساتھ پس بوی رائنا صحابم پا غیب ہونا پیدل اور نبیم پا غیب ہونا پیدل چی داخل کرائنا دا سر پارا ہوئی مطلب یا اوریدل نو بل سمطلب دا سی کلموں آج دائے مقصد دری پر ذہن کے دری پنیز بانے دا کفر کلموں اولی کفر اول قول دارے صدام در رعونت دا ماخوذ دے رعونت پاربے کی ندارنگ دائی پہ عبرانے کی حماقت طویل کی دا مقلتیا دائن ماخوذ والف دی اسی دا مد دا کلمے دا پاربے لے اصل و راعن کلالف راضی دا ندار پارم پاخر کی رائن آمر اے قمقلا نو نبی تا جسوک دا نسبت کی ناغا کافری نو پدی
معنی باندې دا کلمه د کفر وا. دویمه توجیه بکې دا چې دې مقصد بیا توهین د نبیو، مقصد راینا نو مقصد راعینا. رای لیکي شپن کی دا شپون د ګړو بيزو چی عام محاورہ کې دي ته لیکل اگر چې کلکم راعن دا دبل وزو خو خلکو مشهور کړي پشپن کی کې بيزي چې سره سامان تو بيزو غره ان کې بيزي سره استا انسانانو سره سکار دا توهین کلمه دی د نبی توہین کفری. اگر چدا فی نفسی سے دا کسب دا توہین نو کسب. نبی صلی اللہ علیہ وسلم فرمائے ہر یو نبی بیزی سرولی چارتے وانتا او امام سرولی بیزی علا قراری یوسو قیراتون یوسو پیسے میں دخل کو نوجرت اغسر اور میرے تب میں بیزی بوتلے اور سرولی میں ولې بیزو په سرولو کې د سړي تجربه کی د انسانانو د تربیت هم کی، لیکن دې د اهانت په طور ذکر کا. درېمه توجیه دا چې راینا اصل ماخوذو د دې پنی ذریعایت نه فاربه کی اور آیت میں لکھی ساتنہ کون کے ساتنہ کول گویا کی دیدہ ثابت ہولا دا مومنانو پر ذہن کے چانت رائنا تزمگ ساتن کے رائنا زم ساتنوں کے لگا آواز کی سڑے یا حفیظ وہ ساتن کیا زم حفاظت کو ان کیا. دا صفت خدا اللہ دید رسول دا پارا ثابتاو دید پارا اس پدی صحاباو کی بیا شرک کلمہ خورش چیدی گر شرک کلمہ خورش. بلی او توجیح آغا داوا چی دا تاریخ دا مصر ناو دا فرعونان نا ماخوذ وا ای رڈیو معبودان عبادت کاؤ مصر کی اور کہل تک بنی اسرائیلوں کلوے معبود بنی ستوے راہ آتا ہے تو فرعون وجہ تسمہ کی رتمائلو راہ بنی چاہتے شمس تنور تا چدا الہ اکبر دے کم سڑے چدائے تفریع بوا بادشاہ ناز کے بری فی داخل کا فارا اور بیاتی فرعون جوڑ کر دے دے معبود ذل وی نا وخن مشہور ہو معبود اکبر آئے دوسرے لکھے دا راوے لکھے دا بیاز اتدا کلمہ بوتلا رائنا تزمگا معبود اکبر رائی زمونگا اضافت سرے ہوئی امر نرے. دا توجیحات طول دلالت کو پدے یہودو پدے مانو باطلو پدے ارادے سے رضائنا استعمالو اور دو معنی بکی ہوئی صحابہ کراموں کو صفا معنی بانے استعمالو چمخ کی تیر شو اور دبو اگرچہ کلمہ پہ لحاظ سر صفاوا صحابہ ویلا پار کلے چھ خلقو اگر ایہانی معنی مخ ککڑا اور نبی تے بائے خطابات شروع کرل نہ اللہ تعالی مومنان مانا کرل اے ایمان والو رائنا موائے دیتے ویلے اگی تویلو کرن شو بنی اسرائیلو رائنا موائے نہ داغی ویل خو پیداشو دا ویلو دا مومنان نہ کر ددی ویل اصل سبب صدا ہے نشارش وزی دشیو مہم لفظی ایہامی لفظی پبل چے بندے نلاولی پزان بن کے دیمان
فخپل موعن آئی ونوی کر فخپل وحمی لفظ موعن نو خلق لائے من کہو کر دی کلمه حکم دا شو چې څوک دا په دویمه معنی باندې استعمالی ناخو کافری او کلمه کفر ده څوک چې په اوله معنی باندې استعمالی ناغهم منع شو دې توي د موهمات حکم موهم کلمات اگر راغلی باز حادثو کم من کڑے دا موہماتن یو سڑے راغے نبی صلی اللہ علیہ وسلم تے ماشاءاللہ و شیطا یہ سچ دا اللہ خو غیر سستا خوخی او دے نانا بل قولو ماشاءاللہ صرف ماشاءاللہ زمان مشیت و سرمہ ہو جائے وہ ہم پیدا کی اگر کہ دے انسان مشیت شتا قرآن ثابت تھے دارنگ بل لاغے ناغتے دا سوا اغوی ماشاءاللہ و شاء فلان وینن دا سوا ماشاءاللہ ثم ماشاء فلان ثم اور سرکید رستوالی دا پارا چھ فرق راشی دا شرکی دیر مہمات بیاہل علم منکڑی باب دے پر قائم کرے ابن قیم باب الجواب الکافی کے مخیر تمام باز ویلی اسڑے ہوئی هذا من برکات اللہ و برکاتک دا اللہ برکت تستا برکت دا مهم کرے رسمو آیا ہوئے دارنگ خلق رسل جو کرے درود التاج والطی دافع البلاء والوباء والمرض والقحط والالم کمانا حقیقی مرادین و شرک دے بیانی او کہ تعویل پا کی گئی جمون خودے کی تعویل کو چو باغانی دا کفر دفع کولی قحطون دا جہل دفع کولی ویدہ لفظ مهم دے استا مطلق دے لے دارنگے لفظ دی عبد الرسول عبد النبی اور بندے حسین اور بندے پیر کل توجیہ کی عبد نہ مراد بندہ نے عبد نہ مراد دے خادم خدمتگار و غلام تو مراد کے لیکن کلمہ مهم دا شریف اکبر کی دائنہ منع کی دامک دے داموئی سے دا پلان کی سیب دل وی عالم و نیم عبد الرسول وہ بکن عالم دا مسئلہ دا دلیل خودی سکے لوی نحوی تیر شیرے پناہو کی او قصیدے میں لکلے نحو امیر پا آخر کے او متن متین کتابی لکلے عبد الرسول وہ پا دین خو جاہلی کرنے دین نسو خبری نحو کی تکڑاو بعضی یہ شیعوں نموہماتو کی دا قیدہ و سورا کم لفظ کی کلو وہمی وام پیدا کی دا اشتراک دمانینا معنی مشترک بھی کر یو معنی صحیح او بلا معنی غلط ہے اگر کتا صحیح معنی مراد کہے اگر اخب ہوئے گئے خمولائے لیکن دا لفظ ومانی پیو شرط دارے چبل طرف تا دلیل شرعیشتا ہو کر کہ دلیل شرعی دا جواز دا پارا راغلی بالخصوص بیا ایہام تے اعتبار نشتا کہ دلیل شرعی خاص نہیں زائد جواز دا پارا نداب دا ایہام دا وجن بیا منعی شامین پریوان باس کرے پینزم جس کے بحق الانبیاء دے لفظ کے کرے بما قد العز من عرشک ما قد و مقعد آئے کی ثابت کرے جدا لفظ مهم دے بیا قیدہ یخیدہ شامی ہوئی ایہام المعنی المحال
فی اللفظ مجرد ایہام المحال، خالص وہم دمانی باطل، محال محال نے محال باطل تو فی اللفظ یکفی فی المعنیان ہو، دا کافی دے پمانا کی معنی بد دلیل داجت نشتا چسوک ددوی والے قرآن کے معنی کرے، حدیث کے معنی کرے، وایا خوچ باطل معنی وہ ہم پکے دے اور دلیل شریع دا جواز نشتا بس ناروا شکن ہاں دلا تقولوا رائنا دلان دے داخل شکولین دا سے بنا بیدتیانو پشان چولی دا جمع دا دعا دا حیرت اجتماعی نے نبی شرط من عقلی دا سر نہ بس عام من عد بداتنا پائے کی داخل شولا نو دارنگ دایا الذین آمنوا والا شری دیو لفظ عام استعمالی پہ ہندوستان اور افغانستان اور پاکستان کی بل زمانے دی اور دی حضرت صاحب اور حضور صاحب یا الذین آمنوا لا تقولوا رائنا دنور پا مہمات پسیشی ہے نو دے خپل پسیم شے گا حضرت سے بوئل حضرت سمانا حدیث گراری لا صلاة بحضرت الطعام نصبانے چا عمل کہے گا ڈوڑے تمہیں حضرت طعام سے حدیث گراری حضرت طعام لیکن آج تمانت حضرت سے بال اتفاق مصدر دے بمانے حضور روڑے عزیری نبیام خیر درستوں کے حضرت غلط راج کو بمانے حضور نکتہ حضرت پمانے دا حضور دے بیا کلام نقل شو حضور لفظ تا چا حضور لفظ جائز دے سے حضور دی حاضر دل نو کله چې یو سړی غائب دی اته حضور حضور نبی دا خبر لینا عقیدہ شو چې حاضر ناظر دی نو ته جو ہے حضرت فلان فلان کے حاضر دی دا د ایمان شو دا پای کیو ایهام ادویم ایهام پکې هغه بل دی کتاب دے معجم المناہل لفظیہ دا بکر ابن عبداللہ ابو زید یوصل پنجی سلیخ کے وئی الحضرت حاضا من مفاسد الاصطلاح لدى الصوفیہ ہے صوفیہ و احضاغی مہارستے یریدون بیا حضرت جمع الفنا فی توحید ربوبیہ توحید ربوبیت کی ذری پنیز بانے عمر تبارا ایت سوئی فنا العبد فی الرب بندہ بقل رب کی فناشی دوڑا یو شیشی وحدت کی اور فی اتحاد دادا دوڑا یو گرزی اور یا شعر ہوئی ہوا من احوا ومن احوا انا کلانا خلیلان یحلا بدنا بیاد صدا سے جوڑ کی وی اللہ اغا بینی اغا عاشق شو عاشق بینی ما شوق شو مونگ دوارا دو دوستان نیوز پا یو بدن کی پراتے یو بدن دے دا در مرتبی دوئی دا ہو حضرت شد صوفیاء اتحاد الحلول کدار خوخی دویم حضرت دے بیادم الحدان نور مخ کے لڑ اور پس ہیں وہی نظیر الحضرت عند اہل الالحاد ام ملحد چی کنا کجراو خلق درائے پشان لفظ دے اذ یریدون بیا حضرت جمع الوجود فی وجود واحد دعا کی نسأل اللہ السلامۃ والعافیہ اللہ منددا سے ٹکو نہ بچ کی مدارج السالکین ابن قیم داخل کی داغن نقل کرے اگر تصوف اصطلاح گانے نقل گئی
مدارج دریم جز 213 کی. والحضرت یراد بها حضرت الجمع، حضرت دوام المراقبۃ والتمکن دخجدا، اور حضرت الجمع التي يشيرون إليها فأهل الفناء يريدون حضرت جمع الفناء في توحید الربوبیہ، وأهل الإلحاد يريدون حضرت جمع الوجود في وجود واحد، وطائفة من السالكين يريدون حضرت جمع الاسماء والصفات في ذات واحدة. دا صوفیہ اصطلاح گانی عدم الحدین. نوس منگا فیصلہ کو او خیمون تچرت دلیل شرعیشت دا جواز یو سڑی تا دا دب دا پارا حضرت وے کئی نو علی الراس والعین منتا منظور دے، اور کلی چنیشتا نانگا بنگانے مصابتا ہے چاہو جی ذرا حضرت دا ذرا نے اور ذرا حضرت تو یہ فلان و فلان. کتاب نون دے معجم المناہل لفظیہ دا بکر بن عبداللہ زید اور حالے اور کڑی مدارج السالکین ابن قیم تکے پرے کنا حضرت ضرورت بانے سے چل کوائے می غائب توائیوں نہیں بنتا دس بیا خر دماغ دی حضرت ضرور مال استاذ نخرج ان يحضرون نو يحضرون دا معلوم شو چې د حضرت ته شیطان دس ان يحضرون نه چا صفات کېل دا ډېر ښه مستدل اعوذ برب ان يحضرون مان دا شو پنای غواړم چې حضرت صاحب چاته وایم د خدا مان شوګه ځان له لوړ را پرې خو زویم ما تا حضرت لفظ په قانون د شرع کې او خایشي یو سړي د پاره استعمال شوی دا ادب پتو حضرت ماضی مال ډیر راځي ادا یو لغړ بتاس ته کتاب کې لیکلي چوغره حضرت اغله حضورون اغله ولې بل ګناګار وای ولې دا نور مهمات ماشاء الله او شاه فلان چرته نه راغله ولې نبی صلی الله علیه وسلم منع کړي خپل عادت پر خودل دا انها لکبیرۃ الا علی الخاشعین. حضرت تو حضور پری رہے دا آداب نہیں گرے ہاں کل سے اسڑے حاضری آغت تو حضور وینو بے جواز لری ولیکن دا دب کلمہ نہ دا در بے دب کلمہ دے تو یہ قانون نہ رہا نا مال تمخ کے نوے مومنان تویخ معاہدین تویخ دانے سے نور آغمانہ کو دا معاہدین کلمہ جائز مال سے ذرائنا دا جواز صحابہ قائل کرنا ذکر صحیح معنی اغیت معلومی صحیح معنی دا حضرت بتا معلومی سے دا حضرت افضرون محفوظ دے خود نقل پکی نشتا وہم پکے دے اختلاط دے دا غلط صوفیہ اترا اشتباہ دا ملحدین اترا دا دائی الفاظ ادیو جند عرب ملکونوں کے کم زیشی قرآن و سنت چلی گی کرا قال فلانون اور صوفی سے ویلی و پلان کی ویلی دا پکمل کی نہ چلی گیا تا حضرت حضور نشتا کا عرب تلر سے کنت دائن خالد وقول انظرنا نو مومنان تے اول ادب پا قرآن کی سخول لے چتانا سب تپوسو کی دائے خولے چی مہمات و نظام ساتھ ایمان پہ پٹ پٹ خرابی گی دائے بزے صفا کلمہ آئے صفا کلمہ صدا انظرنا منتگوران دا چاہت ہوئی کم چی حاضرینو دا نبی مجلس کی ذکر بحث پدے کرے دانش دینا دا اس بریلیان استدلالو کی اگی ہوئی منگوائیو کرنا چی یا رسول اللہ انظر حالنا انظرنا بن عمل کو یو گن بل شروع شی دا خود مجلس آدابو
رائنا کو غائب اڑ صحیح نہ ہو سرکن غائب کو حاضر تے حاضر توائے چون درنا ہر گل چون درنا واسمعوا بیا وکی دے دا خبر ہوتا ان درنا سے گپ دپارا مو ہے اور دل دپارا اس سوچ بیام دا کلمہ استعمالی پا غلط طریقہ باندھے نو دا دی کافر دی لدے عذاب درناک ولی کافر عذاب دلی سوک چی کلمات شرکیہ پا دا معنی استعمالی پدی بانے وہ سمولیان اور سمشرکان خپائی کر سمولیان پہ خپشور سمشرکان خپشور پدی خپری چیز اولی دا کلمہ رالا نو نغواڑی کافران کتابیان و مشرکان چراو لے گلی شی بتاسو صد خیر خبر آستاسو در رب طرفنا خیر خبر آگے توی چی دا توحید کلمائی حس وہم حس اشتباب کی نہیں نو کافر مولیان او مشرکان خلق دا صفا خبر نغواڑی نیکان مولیان غواڑی ولل مشرکین کل دا دوار ڈلی پیوزے ذکر شی لیکن سورہ بینہ پاولا یاد دیکھی کم عاطف دے یا خو عاطف دے دا مغایرت دا دوار ڈلو الذین کفروا من اہل الکتاب جدا ڈلا المشرکین جدا ڈلا سوک شل غیر کتابی کم خلق چ کفر شرک یو کتابیان نہیں دا قرآن کتابیت نہ منی بل کتاب نہ منی منزل کتاب اندوان وغیرہ شون دیتے ہی المشرکین پدے بانے بیا سوال لے ارگلے چھ پمخ کی بانے آت تفکن ولی کتابیان چیزی مشرک نہیں سر نو باز دینا مسئلہ جوڑ اکڑا چھ کتابی سڑے کڑیر شرکی کئی لیکن مشرک بورتا نہ آئے دے دا اصطلاحی فرق ہوئی اور فقہ کے شامی وغیرہ کی لکلے دے اصطلاحی خبر قرآن بے اصطلاح مند روان اصطلاح سو دا کتابیانو کافر نم مشہور ہو کافر اور کتابی نم مشہور ہو اور کم غیر کتابی چیزیں بل نم نشتا کا ندائی نم سر المشرکی باقی حقیقت ددوار یو دے کافر کتابی مشرک دے شرک کئی مسئلہ رسول بیان اللہ لا اخوان یشرک بی کراج اور حدیث سری پریبانے آیتون مشتا حدیث سری چی کتابیان اغیط مشرک ویلی دی اخرج المشرکین من جزیرت العرب امرات سو کتابی حدویم دارتی تعاط و صفت الصفت وی اصل دعوا ما یود اللذین ما یود اہل الکتاب کتابیان نغواڑی کم کتابیان الذین کفروا والمشرکین چی کافرون یا مشرکانون وین اتو صفت الصفت کفر الشرک پکی جمع شے دید خیر خبر نغواڑی ندی غواڑی کنا دلی پوجبان خیر بندی گی نا ولی اللہ خاص کئی بقبل رحمت سر چال چوغاڑی رحمت سی داد خیر کلمہ وحی رولی گی دپار دا خیر کلمہ داولی کئی اللہ عز کچھ اللہ خاوند الوی فضل لیم الوی فضل عظیم دے فضل خو عام دے خو العظیم فضل چیکر آغا دا شرک و دا شرک دا مہماتنا بچ کول دے دا فضل عظیم ہوئی ما ننسخ من آیت او ننسها نات بخیر منها او مثلها الم تعلم ان اللہ علی کل شیء قدیر ذہن تاثر دلیل شرعی شتا ہوگا مال تاول مثال پیش کر دا سے پازرت پورین خطیری دلیل شرعی پیش کر ستام مرگری دن پیش مشران چیز نبی پا خدمت کے
صحابہ کرام یا تابعین و تبع تابعین یا داغه په غائب والی کی حضرت لفظ ایول تب دلیل پیش کړي موږ نه غواړو چې ابن قیم یې دلیل پیش کړي ابن قیم اصطلاحات پیش کړي د کتر بدعتیان اصطلاحات پیش کړي ایو کار دای پشان تیرم گوئی دا بدعت ته کته ان دې نو دلیل پیش کړي اغي توای چې دلیل پیش کړي کئی دا ٹکے پرے دے توبہ و باسے یا الذین آمنوا لا تقولوا رائع پتا سے مصیبت راشی نو میں نہ مانے پتا کہ بدعت راشی دا فرض نہ رستو پہ جمع دعاگان غاڑی ہنا نہ دا بدعت نہ بولے نہ دے اغبل بدعت اندام دے کر زان معصوم گڑی دا خلق مخ کے دوی صحابہ ہوئے نو سے مو آئے کا مخ کی مونگا وے وہ سے نو آئے اور دا مسئلہ ما تقریباً 10 کالا مخ کے کڑے زما تقریر شو کے ما کڑو دانش اس میں نوی چرتے ذکرے دا کتاب گم پوخائی ذکرے مدارج السالکین ما ننسخ من آیت نو ننسیا بل چڑ بیارو نہ لے کے کم مسئلہ چیزو کم بیان نور باسونا بکی مکوائے وقت مزائے کا شک دی نظمی مانا اموائیو دلیل غاڑے مانم غاڑے دلیل شرعی دیو سیز دو ثبوت تاسو یو شیوائے نو دلیل شرعی دا آغانا غاڑے چسو کی وئی کن مانا سل غاڑے زغائم دلیل شرعی نشتا نو بس بیدات تے سو کی چوئے بیدتیان دی دردا مطلب زدہ سوال ٹک دا کلمات دا بیدت چوئی او دوما ور پوری کلکی ناسی بدعتی کا ما ننسخ من آیت او ننسیها نأتی بخیر منها ومثلها علم تعلم ان اللہ علی کل شیء قدیر دا پنځم شبہه جواب پنځم شبہه په باب رسالت کی رہی دا اذا څنګه نبی دے کله او خبره کی نو کله منه کی جنا نه بکوا پله زړی خبره نه ووري کله چې ووري خو دلیل پرې چې دے نبی نه کړ دا شوبه د يهودو اوسم دا شوبه چراینا او دا مهم کلمه د حضرت حضور مونږ شروع کړی اوس څنګه منسوخ وسوي چې دا موه دا یہود شبئی کا مخی او سڑی عمل کری پس دائنا سو حکم راشی سو وحی وینی آغین رجوع کی لیکن امام ابو حنیفہ سونو مسائل دی چی رجوع تکڑے فقہ کیوں گورا حدیو اینا تب رجوع کے ہمونگا نکو اعتراض راج دا اعتراض یہودو کرو گا ولی رجوع کے داو ماروی چھتا جاہلے کنا اسو مویدہ سے نبی تم دے یہودو دا سے مخی او خبر کولا اس بلکے خود جاہلے نبی ہونے کتوے اللہ کری ولی اللہ سے جاہل لے سر مخی نویلو قرآن اول پزان لگا ہے نور تیمڈال کوش ببل رد کے نو پنہ سخبان اعتراض کو اور نسخ مخم اصول کے ویلو یہود اصل کے ددے منکر یہودیان نخپل مقصد دپا عقیدہ وی چې تورات نے منسوخ شے انا منسوخ کی نصارا وی انجیل نہ منسوخ شے نہ منسوخ کی ولے نسخ وی دنا پویو خلقو کا چې مخ یو خبره کړی به خیال او هو دا مې غلط کړی ورګه چې بلو کا نو دا اعتراض دائی شورو قرآن کریم کی جگلو قتل شول نصوص دا نبی صلی اللہ علیہ وسلم قرآن کی ہم نسخ راتو حدیث کی مراتو قولی ہم مراتو لفظی مراتو عملی مراتو اور دا صورت ددی زنیو اصلاحات شروع کی دا قبلی دا مسئلے دا پارا مسئلہ رسول آروائن مخلو تمہید گرکا نو عملی نسخ راغلو
بیت المقدس منسوخ شو، دائر توجہ منسوخ شو پا کعبے جارو سراجی مخکن اولا میدان صفاق چا گورا نسخ بمانے کنا مانے ہو گیا قبلہ پا کی نثابتی کعبہ نثابتی. دریس سوال جواب کی جواب دار شکم شے منسوخ شی نسی شین دائے پزیوان خراج بل راجی اللہ دین نمگڑے کئی نا اول خدا جواب نات بخیر منہا و مثلہ دین نمگڑے نہ پری دی. دویم داد دا نسخ کول دا اللہ دا قدرت دلیل دی ان اللہ علا کل شین قدیر چا اللہ دام کولش دام کولش. درم خبردار شداد اللہ دا بادشاہ دلیل لے بادشاہ آگرے دا بادشاہ خوال چکل یو حکم را لیگی کل بل را لیگی بادشاہ نہ منے آغا سے تا خدا کا اختیار دے بلدار ولی و نصیر بل سوگنیشتا یو اللہ رے اغدا سے احکام را لیگی چھپائے احکاموں کے داغ ولایت دے داغ طرف نہ و نصرت دے بل سوگدا سے نشتا. نو دایو اجمالی جواب ہے. باقی دا حکمتوں نے جواب اخ واضح کہ نسخ پہ حکمتوں بانے بینائی و جہل نہیں بینا مخکنے حکم چرالی گلی آغا مخ کی زمانے سرا دمخ کے وقت سرا مناسبت دری نورستنے چرالی گی درستنی سرا مناسبت دری کا یو حکیم و خیاری یو مریض دا پوڑی کی یو دوائی ورکی نو پجمی کی ولا بلا ورکی یو مریض دے پا یو مرض اغل یو دوائی ورکی نو بل مریض دا دغ مرض یا اغل بل دوائی ورکی ولی دا طبیعت نہ خبر دے گا کہ دغ سڑی طبیعت کی برودت دیر دے ارے بل سڑی طبیعت کی حرارت دیر دے یو کی رطوبت دیر دے بلکہ عبوست نو آر یو جدا جدا دوائی ورکو ماہر حکیم ڈاکٹر خدا گئی نہ اللہ سا احکام را لے گلو فرعی نسخ پائے کے راج اصول کے نراج کم چیز یہود و دا وقت سر مناسب ادھر احکام کم چیز زمگ دا امت سر مناسب موافق بنا زمگشوت دا خو پا علم دلیل لے نسخ منگلو اصول کے قرآن کریم کے نسخ کل راضی پماند لکل باندھے لکل مانا سورہ اعراف کے ویلو یوسل سرور پنزوس کے وفین نسخت ہا دائے پر نسخلی کلشے کے مکتوب کے اِنَّا كُنَّا نَسْتَنسِخُ مَا كُنْتُمْ تَعْمَلُونَ سورہ جاسیہ کیوں یو کم دیر شہاد دارنگ نسخ کل روان اولو توئی لیکن سورت حج کے 250 کی فینسخ اللہ ما یلقی شیطان شکم وسوسے چولی تو قرآن صلی اللہ تعالی غروانی کی محوے کی روان اولو تم یو لکل تم گویا کی ازداد نہ دے نسخ کی بیان اور معنی مشتا کل نقل توی نقل پا باب دا میراث کی مناسخہ آگے توی نسخ دین دوان پنیزوان تناسخ یو روح دیون نقل شی او بل کی ورننو شی لیکن نسخ پا شریعت کس توی نفس لکل روانول نہیں مراد بلکہ نسخ دے تبدیل چدائیں معنی اگر صورت النحل کے تبدیل سرے ذکر کرے وَإِذَا بَدَلْنَا آیَةً مَكَانَ آیَةٍ وَاللَّهُ عَلَمُ بِمَا يُنَزِّلُ یہ آیت من بدل کو بدل بل دے تیری کی معنی دا نسخ یو سلیو آیت نسخ ستوی تبدیل الآیت مکان الآیت
تبدیل کی لکل اور وانا والخ خود راضی کا لغوی معنی بکی داخلش او آیت بیا دو معنی دو مصداقو آیت الفاظ تموی تلاوت او آیت سر معنی تموی دری صورت آئینے جوڑی دری حالتا یو تبدیل دا تلاوت پہ پتلاوت نسخ اللفظ تلاوت منسوخ شو صرف حکم باقی باقی بلدار آیت حکم تم ہوئی آیات بیناسی احکام کارا حکم بدل کا بدل دبل اگرچہ تلاوت باقی نقل لفظ آیت دوڑ تو شامل لے کر تلاوت اور حکم دوڑا بدل کی دادری اقسامی پر نسخ کے دیر تبدیل ہوئی اور محکم ویلو چپا نسخ کے صرف دا اصطلاحی لفظ ذکر ہے اختلاف بکی ذکر آش چرا مخکانوں پہ اصطلاح کے نسخ نفس سے تبدیل ہو کا اصالتنی اور کا وصفنی مطلق ہو ناغیوی منسوخ آیتون چیزی قرآن کے معنی چکم لکلی دی مطلوع دی و احکام منسوخ دی 500 دی بلکہ دینم زیاد نو معنی عام اکڑے وکا اور متاخرین میں دا نسخ اصطلاح خاص تھا نسخ سی آخو تبدیل و ازالت دائے حکم چمخ کے نا مستقری بدلیل لیکن تعبد پائے بانے ختم کریشی انتہا و تعبد بقراءتها او الحکم او کلیہما بالکل بدل شی دانے سے صرف وصف بدل شی تو پرے معنی مویلو سیتی ویلو یو اشتری منسوخ دی شل ویلو خبیا یو اشتو اور شاہ ولی اللہ رحم اللہ توجیحات کرو نپائے کی 15 پادشور اور پائے کی مویل اشارہ دیتا کہ توجید یو آیت چکی شوی نقلی نا پا دو طریقوئی کل یو طریقت منسوخ شی و بل باقی پاس جو پا 15 ایسور کے امداد سشتا رسو برازی نموائیو نسخ شتا نسخ نو انکار نکے یہودیت جوڑی قرآن کی موجود ہمشتا دباز احکام حدیثو کے مشتا خدای شرطو نے اصول کے ماں بیان کرو زان نبا اسی نو ہے پلان کے جیزا منسوخ دے تا منسوخ کرے دا نبی با وقت کی منسوخ نہیں نو رسو چا منسوخ کری شرطو نے دی دائے پا شرطو نسرا نسخ قرآن کشتا حدیث کشتا خدا سے نسخ چی استیصال دا آیت کئی دا آیت بیخکندی کئی بیخکندی دیتا ہوئی چیز حکم پا کی باقی پاتے نہیں اس تلاوت کوا نو دا سے منگا نری مندلے نشتہ رضا سے تو درست دعا تو نراشی یو مانے منسوخ ہے نو بلے نہیں منسوخ ہے یو حکم تیرے منسوخ کرن بل پا کی باقی دے نمین آیتن چویلے دے دوار تو شامل مخی شایتن کی منگا تلاوت دایت حکم دایت یا دوار بلے لفظ راوڑے نن سے ہاں دیکھ دو قرآت تری یو قرآت دے بلے تخفیف نن سے حمزہ بکی نشتا دار انسان ماخوذ دے انسا اور انصاب یا نسیان نہ ماخوذ یو بکی بقرآت دا حمزہ سر دے ننساہا ننسا نسابیا صرف رست قولتا ہوئی نسیہ چورتا ہوئی ودد قرآت کی نن سے ہائے نو دے انساو دا نسخ فرق دے پیوسو وجوہ یو دار نسخ جو انتہار تعبد رالا اور انسا چرے
داسری پاتی کول ذکر نسیان کل پری خودل دوئی پری خودل بخپل حالت باندے داسی ذکر دے اسی دا دو طرف ہو دا دویم طرف پکی اسی اصطلاحاً غنطہ کی ذکر کی نمان انسخ من آیت نونن سیا اول معنی بداشی آشمون بدل کو یو آیت یا پریدو بخپل حالت دانات بخیر مبیاس صرف اول سر لگے بینن سے بے طویز استطراد کلے و شی استطرادن ذکر شی طبعاً دویم فرق دے انصاف دا نسخ دارے نسخ شو تبدیل شو پایو دریو طریقو و انصاف شو یہ رول شو دا ظنوننا دا حافظینا اور حدیث سر ثابت تبادی صورتنا داغے سیسی اللہ تعالیٰ یہ رکڑے دینا دائے انصارا پا نبی صلی اللہ علیہ وسلم انصاشتاو کنا پائے کہ مختلف جوابات یو داری چاہے انصائے کڑے پا طور دا نسخ او کم چو قرآن ویلی فلا تنسا آگے کی نہیں مراد چی کم میرے طویلی زاننے بے نہیں رہے نظر تماندہ شعاع چی من بدل کو یو آیت اور نن سے ہائے ساز ذرن ایرکم ستاسو دا ذرن ایرکم دے دوڑ حالتون کے سین ناتے برازی بکی بدل راضی بیا دریم فرق دار عموم خصوص میں نوجو کا نہ سختی حکم لرکول کہ تلاوت وی ہو کنے نہ انسان سے تلاوت لرکول کا حکم یو کنے نمان داو کمان انسخ من آیتن آج منسوخ کو من سو یو حکم دائے او نم سے ہایا آغا چیر کو منگا مانی لری کو تلاوت دا آیت حکمی باقیہ نے سلونم دارے چھ نسخ اگر توی چھ بدل خامخائی اور انسائے توی چھ بے بدلے